قد جاءكم من الله نور وكتاب مبين دین دی نسبت اس نور دے نال ہوئی ہے اس نور نے چمکا چھڑیا ہے حسین دی نسبت نور نال ہوئی ہے حسین دی چمک میدان کربلا وچ زمین والے وی تکیے آسمان والے وی تکیے شہر کہندا ہے کعبے کی زیارت کرنے سے حقدار جنت کے بنتے ہیں کعبے کی زیارت کرنے سے حقدار جنت کے بنتے ہیں بھلا ان کو پھر ہم کیا سمجھے بھلا ان کو پھر ہمیں کیا سمجھے جو یار کے گھر میں رہتے ہیں سجنا جیڑا کعبے والو تک کے اللہ جنت عطا فرماوے اللہ حضرت فرما دینے حاجی اویا شین شاہ کا روزہ امام احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ فرماندے نے او لگو جڑا کعبے نو تکے اللہ جنت عطا کردا ہے او نا اسی اونوں تکیے جڑا کعبے دا وی کعبہ ہے جڑا کعبے نو تکے اللہ جنت دےوے جڑا کعبے دے کعبے دی گود چ کھیلے اس حسین دا مقام کی ہوے گا کعبے دے موڑیاں تے سوار ہوے اس حسین دا کی مقام ہوے گا جس کعبے دے نواسے دا جھولا جبریل آ کے جھلاوے اس حسین دی شان دا عالم کی ہوے گا بھلا ان کو پھر ہمیں کیا سمجھے جو محبوب کے گھر میں رہتے ہیں اٹھایا شہر کہندا ہے مشکل کشا علی کا دلارا حسین ہے مشکل کشا علی کا دلارا یہ بڑے سوکھے جملے نے جن آندے نے وہ لازمی بولے جن نہیں آندے وہ لفظ حسین کے آندا ہے مشکل کشا علی کا دلارا حسین ہے مشکل کشا علی کا دلارا اور ٹوٹے ہوئے دلوں کا سہارا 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 مسلم کا سر بلند ہے باطل کے سامنے مسلم کا سر بلند ہے باطل کے سامنے کیونکہ ہر دم ہمارے ساتھ ہمارا
امام حسین تیری شان و سلام ہوے مسلمانا دا سر قیامت تک واسطے بلند فرما چھڈیا اے امام حسین نے لوگاں نوں دس دتا اے او لوگو باطل دے سامنے جھک جاوے او یزیدی ہوندا اے جڑا باطل دے سامنے ڈٹ جاوے اونوں حسینی کہندے نے مسلم کا سر بلند ہے باطل کے سامنے مسلم کا سر بلند ہے باطل کے سامنے ہمارا ٹوٹے ہوئے دلوں کا سہارا کوئی کوئی جڑا حسینی بولے دا چپ نہ رہے دا ٹوٹے ہوئے دلوں کا سہارا مشکل کشا علی کا دلارا سامنے کی رام حضرت علامہ جامی فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے ایک پاسے سجے پاسے حضرت حسین تشریف فرمانے دوجے پاسے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ دے بیٹے تشریف فرمانے جبریل حاضر ہویا عرض کیتی سونے اینا دعاں نال تانو بڑا پیار سونے اینا دعاں وچوں جنو چاندے ہو اینا دعاں وچوں جنو چاندے ہو رکھ لو دوجا اللہ دی بارگاہ پیش کر دیو میرا بھائی نبی پاک علیہ الصلوۃ والسلام دوواں نوں چاہندے سن اپنے بیٹے نوں وی چاہندے سن اپنی بیٹی دے بیٹے نوں وی چاہندے سن لیکن دل وچ خیال آیا جے حسین جائے جے حسین نوں دیواں میری بیٹی نوں تکلیف ہوسی جے حسین نو دیوا مینو تکلیف ہوسی جے حسین نو دیوا علی نو تکلیف ہوسی جے ابراہیم نو دیواں زیادہ غم مینوں پہنچے دا ہے زیادہ میں اس واسطے اپنے غم نو پسند کرنا وا میرا بھائی تین دن گزرے حضرت ابراہیم دا وصال ہو گیا ہے اندے تو بعد جدوں بھی حسین آئے نے اللہ دے نبی نے مرحبا کے آئے پیشانی تے بوسا فرمایا ہے سینے نال لایا ہے نالے فرمایا ہے لگا حسین آوے جندے تمہیں اپنا پتر ابراہیم واریا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیر نعرہ حیدری عظمت و شان اہل بیت میرا بھائی جدوں اللہ دے نبی فرمان دے اون دے لوگو حسین اوے جندے تمہیں اپنا پتر قربان کیتا ہے میرا وجدان کہندا حسین عرض کر دے اون دے نانا ایک پتر میرے تے قربان کیتا ہی حسین کربلا وچ پتھر تن تیرے دین تو قربا کر سی میرا بھائی ذرا غور کرنا علی نو تکلیف دینا سیدہ نو تکلیف دینا میرا بھائی اللہ دے نبی نے برداشت نہیں کیتا کیونکہ مشکل کشا علی کا دلارا مشکل کشا علی کا دلارا ٹوٹے ہوئے دلوں کا سہارا بلند ہے باطل کے سامنے کیونکہ ہر دم ہمارے ساتھ ہمارا ٹوٹے ہوئے دلوں کا سہارا نبی پاک
علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، ام سلمہ رضی اللہ تعالی عنہا حاضر ہویاں نے، حضرت امام حسین اللہ دے نبی دی بارگاہ دے اندر پیش کیتا ہے، اللہ دے نبی رو رہے نے، رونا اے عام نہیں اللہ دے نبی دی سنت، غم حسین وچ رونا مولا علی دی سنت، سامین کرام اللہ دے نبی رو رہے نے، عرض کیتی سونے تسی کیوں رو رہے ہو؟ اللہ دے نبی نے فرمایا میرے کل جبریل آیا ہے، آ کے کہندا ہے سونے تواڈے حسین نو تواڈی امت دے لوگاں نے شہید کر دینا ہے، میرا بھائی اجے بچپنا ہے، اللہ دے نبی جان گئے نے حسین دی شہادت دا پتہ چل گیا ہے، سیدہ مسلمانو حضرت علی رضی اللہ تعالی عنہ جنگ صفین واسطے جا رہے نے، جدو ایک ایسی جگہ تے پہنچے نے، فرمایا لوگا آ کیڑی جگہ ہے؟ لوگاں نے دسیا علی اینو کربلا کہندے، میرا بھائی فرمایا علی اینو کربلا کہندے نے، علی بیٹھ گئے نے رونا شروع کر دیتا ہے، اتنا رویا اینا میرا علی رویا، جتھے بیٹھے نے اتھوں زمین تارے ہو گئے، پوچھا علی کیوں رو رہے ہو؟ علی عرض فرماندے نے لوگ میں اللہ دے نبی دی بارگاہ دے اندر حاضر ہویا سا، اللہ دے نبی نے فرمایا سی علی اے پتر حسین نو میری امت دے لوگ میدان کربلا دے اندر شہید کر دے، فرمایا لوگوں میں علی اس واسطے روک رہا ہوں، اس واسطے رو رہا ہے او جگہ جتھے میرا بیٹا شہید ہوئے دا، ایتھے میری بیٹیاں بیٹھن دیاں، ایتھے میرے بیٹیاں دیاں سواریاں بیٹھن دیاں، پتا چلے علی نو بھی پتا سی، علی نو بھی پتا سی، اللہ دے نبی نو بھی پتا سی، اندے باوجود دعا نہیں کیتی کیونکہ طاقت ہوندیاں اے زور زور نہیں لایا، تے بیٹھے من رضائی پیاسے ٹر گئے، اے دین دنیا دے سائی سائی، علی بھی جان دے نے میرے بیٹے نے شہید ہونا، سیدہ فاطمہ بھی جان دیا نے، میرا وجدان کہندا سیدہ عرض کیتی اسیں ابا جی جدوں حسین تے اوکھا ویلا آنا ہے، جدو حسین تے اوکھا ویلا آنا ہے بابا جی، کیا اس ویلے اساں نہیں آنا، کیا اس ویلے ساڈے وچوں کوئی ہونا ہے یا نہیں آنا؟ اللہ دے نبی نے فرمایا اس فاطمہ نہ میں ہونا ہے نہ تو ہونا ہے، تے نہ ہو سی جدو تکسی حال بھراندہ، سامعین گرام فرمایا نہ میں ہونا نہ تو ہونا نہ ہو سی شیر خدا کلی زینب روندی راشی، جدو تکسی حال بھراد آئے، میرا بھائی وقت نے پلٹا ماریا یزید دی حکومت آئی، خط لکھیا گورنر مدینہ نو فرمایا کہن لگا او مدینے دے گورنر حسین کولو بیت لے، کیا دینے دے گورنر خط لکھیا
حسین کو بیعت لو، بیعت نہ کرے تو حسین نو ختم کر دے. امام حسین رضی اللہ تعالی عنہ آپ گورنر مدینہ نے طلب کیتا، امام حسین گئے جا کے خط پڑھ کے سنایا. امام حسین ایک روایت آندہ انکار فرما چھڑیا، ایک روایت چاہتا ہے کہ امام حسین نے فرمایا تینوں دساں. جدو جواب دے کے واپس جان لگے تو مروان کہندے گورنر نو کہ حسین نو جے پکڑ نہیں تے ہن پکڑ لے، اس تو پیچھے اس تیرے قابو نہیں ہونا. امام حسین نے سنیا تے رک گیا، تلوار تے ہاتھ رکھیا، فرمایا مروان اجی وہ ٹائم نہیں آیا، اجی وہ وقت نہیں آیا، میدان کربلا اساں زور نہیں لانا، کربلا اساں زور نہیں لانا، ایتھے مینوں چھٹیاں نے، ایتھے تانوں جرت نہیں جڑا حسین نو آ کے پکڑ سکے. امام حسین گئے گھر، گئے اپنی بہن زینب دے نال مشورہ کیتا، اپنی ہمشیرہ وزیرہ دے نال مشورہ کیتا کہ بہن حالات خراب ہو گئے نے، یزید چاہندا ہے کہ میں حسین میری بیعت کرے، لیکن جڑے ہاتھ نو دو جہاناں دے تاجدار نے چومیا او ہاتھ یزید دے ہاتھ وچ نہیں جا سکدا. جس ہاتھ نو علی نے چومیا او ہاتھ یزید دے ہتھاں وچ نہیں جا سکدا، جس ہاتھ نو سیدہ فاطمہ نے چومیا او ہاتھ یزید دے فلید ہتھاں وچ نہیں جا سکدا. اکبر قربان کرساں، اصغر قربان کرساں، یزید دی بیعت نہیں کرنی. ان دا مطلب ہوئے دا کہ یزید جو کر رہے چیخ کر رہے حسین ان دے وچ حصے دار نے، لیکن اج نانے دے دین تے پہرا دین دا ویلا آیا ہے تے حسین قربانیاں دے سی نانے دے اس دین اسلام دے پودے نو اپنے خون دے نال سیراب کر دے سی. حضرت امام حسین نو کہندیاں نے بہن ویرا کی پھر تیری مرضی، جویں تیری مرضی ہے سی اونجی راضی ہاں. حضرت امام حسین فرماندے نے بہن میری مرضی ہے ویک نانے دا دین بچانا. بیلیا مدینہ چھڑنا بڑا اوکھا ہوندا، ایک بندہ ساڈے وچوں جاندا ہے مدینہ شریف، مدینہ شریف جاندا ہے ایک ہفتہ راندا ہے، پندرہ دن راندا ہے، مہینہ راندا ہے. بیلیا جدو مدینہ چھڑ دے چیخاں نکل جاندیاں نے، رون لگ پوندا ہے، اللہ دے نبی دی بارگاہ دے اندر رو کے عرض کردا ہے سونا او کدوں ویلا آنا ہے سونیا دوبارہ اپنے قدماں وچ بلانا ہے. رون والیا کتنی دیر مدینے رہ آئے، رون والیا کتنی دیر مدینے گزاریا، رون والیا کتنی دیر مدینے سونے دے در تے رہ آئے. اے کوئی کہندا ایک ہفتہ رہا وا، کوئی کہندا ایک مہینہ رہا وا، کوئی کہندا ہے پانچ دن چھ دن دس دن ایتھے گزارے نے. روندا کیوں ہے اج رون دی وجہ کیے؟ کہندا اے روندا اے سواستیا مدینے نال پیار بڑا اے، مدینہ چھڈنا بڑا اوکھا اے، میں مدینہ چھڈ کے جا نہیں سکدا اے. مسلمانوں دس دن جان والا رو رہا اے، او ذرا سوچنا جس حسین دا بچپنا مدینے گزریا، جس حسین دی جوانی مدینے گزری، جس حسین نو نانا کندیاں تے بٹھا کے مدینے دی سیر کروائے، جس حسین نو جبریل آ کے مدینے وچ جھولا جھولیا اے، جس حسین نے اپنے نانے دی مدینے وچ زبان چوسی، اس حسین نے کیویں مدینہ چھوڑیا اے. اسی شہر کہندے ہر طرف آہو بکا ہوتی ہے، دل روتے ہیں اہل دل جب بھی مدینے سے جدا ہوتے ہیں. مسلمانوں امام حسین اپنے نانے دے در تے حاضر ہوئے نے، عرض کردے نے نانا نانا میں ذرا ویکھنا
میں او حسین جن تسی اپنے جھنگ کندیاں دے کھلان دے سو میں او حسین جن دی واسطے نانا تسی ممبر چھوڑ دے سو میں او حسین جن دی واسطے نانا تسی سجدہ لمبا کر چھوڑ دے آو 72 تسبیحاں پڑھ دے ران دے سو اتنی دیر سجدے تو سر نہیں سو چک دے جتنی دیر میں تواڈی پشت اتردا نسائے نانا اج تک نا تواڈی امتیاں لوگاں نے میری واسطے مدینے رانا مشکل کر دتا ہے نانا اج تواڈا حسین مدینہ چھڑ کے جان لگا ہے میرا بھائی قبر چوں آواز آئے اسی مدینے حسین غبرائینا حسین غبرائینا تو تھوڑی دیر واسطے میں تھوڑی دیر تو بعد میں او دے کو سردہ پیالہ لے کے تیرا انتظار کر سائیں اپنے نانے دی مسلمانوں مزار تو چلے امی دے مزار دے گینے جدو اپنی امی دے مزار دے گینے باوا کھولیا نے باوا کھول کے اپنی امی دی قبر نو چپا مار لے آئے عرض کر دین امی تواڈا پتر تواڈے تو جدا آن لگا ہے امی تواڈا پتر تانوں چھوڑ کے جان لگا ہے امی جی میں او حسینا جی تسی چکی چلا دے راندے سو میرا جھولا جبرین جھلاندا راندا سی امی میں او حسینا جس حسین نو مدینے دے وچ آ میرا نانا کندیاں تے اٹھاندا سی امی میں او حسین جنوں قرآن دی تسی لوریاں دیندے سو امی تسی تے کسے نو خالی نہیں موڑ دے امی تسی تے کسے نو خالی نہیں موڑ دے اج تواڈے در تے تواڈا پتر آیا اے امی جی میں تواڈے تو جدا نہیں ہونا چاہندا اے قبر چوں آواز آئی میرے پتر پریشان نہ ہو پتر پریشان نہ ہو جدو سواری تو زمین تے آویں دا تھلے جھولی تیری امی فاطمہ دی ہوسی میرا بھائی امام حسین رضی اللہ تعالیٰ نو اپنی ماں دی قبر تے اپنی مزار تے مسلمانوں زیارت کیتی جا کے اپنے ننے مامو جان حضرت ابراہیم دے مزار تے پہنچے نے جا کے فرما دینے مامو تسی بچپنے دے اندر میرے تو قربان ہوئے سو آج ویڑا آ گیا ہے مامو آج ویلا اے آ گیا اے تسی میرے تو کلے قربان ہوئے سو آج ویلا اے آ گیا حسین تواڈے بابا دے دین تو 72 تن قربان کرن چلے آئے امام حسین جا رہے نے مسلمانوں شہر نے قلم اٹھایا تے کہندے کربلا کے مسافر کو دیکھو کربلا کے مسافر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو گھر لوٹا کر نبی کا نواسا گھر لوٹا کر نبی کا نواسا نانے کے دین کو بچانے چلا ہے کربلا کے مسافر
کو دیکھو اوے اکھاں بند کرو کربلا دا تصور کر لو بیٹھے مسجد دے اندر رہو کربلا دے مسافر دا ساتھی بن جاؤ اللہ تانوں ایتھے کربلا دی کفیت عطا کرسی کربلا کے مسافر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے گر لٹا کر نبی کا نواسا گر لٹا کر نبی کا نواسا آج اسی چاڑیاں وچوں ایک دینے آ آج اسی ویاں وچوں ایک دینے آ او ذرا سوچنا حسین نے چھڑیا کچھ نہیں گھر لٹا کر نبی کا نواسا گھر لٹا کر نبی کا نواسا نانے کے دی کو بچانے چلا ہے کربلا کے موسیٰ حسین گا رہے ایکیا علی اکبر بھی تیار ہیں سواریاں بھی تیار ہیں مستورات بھی تیار ہیں اصغر دا پنگوڑا بھی تیار ہیں مسلمان حضرت صغرا عرض کر دیے بابا میں کیوں نہیں جا سکتی فرمایا دیا اللہ دی رضا بھی اندے وچ تے تیرے بابا دی رضا بھی اندے وچ اللہ بھی چاہندا ہے صغرا تو ایتھے رہو تیرا بابا بھی چاہندا ہے تو ایتھے رہو عباس فرمایا ویرا کی گل ہے فرمایا عباس سواریاں تیار کرو جنہ جنہ جانا ہے انہاں نے سواریاں تے بٹھاؤ سواریاں تے سارے بیٹھ گئے حضرت عباس ہاتھ بن کے کھڑے ہو گئے عباس کی گل ہے کیوں نہیں ٹردے حضرت عباس فرماندے نے ویرا میں کیویں چلاں جس صغرا نو تسی کیا سی کہ تو نہیں جانا جس صغرا دا لسٹ دے اندر نام نہیں سی جس صغرا نے جانا کوئی نہیں ویراؤ تے سارے تو پہلے گھوڑے تے سوار بیٹھی امام حسین فرماندے نے عباس لا دے کیوں نہیں اتاردا حضرت عباس عرض کردے نے ویرا پہلے نام نہیں لکھیا صغرا ناراض ہوئی ہن سواری تو لاواں دا پھر میرے نال ناراض ہو سی ویرا میرے وچ ہمت نہیں میں صغرا نو کیویں اتارا حضرت امام حسین گئے تے جا کے سواری دے کول کھڑے ہو گئے کھڑے ہو کے تے دوویں بھائی ایک دوجے دے چہرے وچوں تکدے نے بہن زینب نے ویکھیا کہندی ویرا او کی گل اے کیوں پریشان ہو کیڑی چیز تانوں پریشان کر دتا ہے حضرت امام حسین فرماندے نے بہن جیڑی صغرا دا نام نہیں سی لکھیا او ساریاں تو پہلے سوار تے سواری کر رہی بہن زینب کہندی اے ویرا او اس تواڈے آکھے نہیں لگنا اکبر نو بلاؤ ایندا اکبر دے نال بڑا پیار اے اکبر دے نال بڑی محبت کردی اے اکبر نو بلاؤ اکبر دی آکھے لگ جائے گی حضرت علی اکبر نے بلایا حضرت علی اکبر نے آ کے انج باواں اوتے کیتیاں انج باواں اوتے کیتیاں تے سر تھلے کر لے علی اکبر فرماندے نے بہن آ جا بہن کہندی ہے ویرا کیوں میں نہیں جانا نہیں بہن تو نہیں جانا
ਵੀਰਾ ਤੁਸੀਂ ਵੀ ਜਾ ਰਹੇ ਹੋ, ਅਲੀ ਅਸਗਰ ਦਾ ਪੰਗੋੜਾ ਵੀ ਜਾ ਰਿਹਾ, ਮੈਂ ਕਿਉਂ ਨੀ ਜਾਣਾ ਭੈਣ ਤੁਸਾਂ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਭੈਣ ਆਪਣੇ ਵੀਰ ਦੇ ਗਲ ਵਿੱਚ ਪਾਵਾਂ ਪਾਈਆਂ, ਆਪਣੇ ਵੀਰ ਦੇ ਗਲ ਵਿੱਚ ਪਾਵਾਂ ਪਾਈਆਂ, ਜਿੰਨਾ ਭੈਣਾ ਦੇ ਵਿਛੜਨ ਭਾਈ ਫਿਰੋ ਕਿਵੇਂ ਰੋਣ ਥੋੜਾ ਮਰਜ਼ਾ ਵਿੱਚੋਂ ਇਹ ਮਰਜ਼ੇ ਡਾਡੀ ਜਿਸ ਦਾ ਨਾਮ ਵਿਛੋੜਾ ਅਲੀ ਅਕਬਰ ਅਗਰ ਮੈਨੂੰ ਇੱਥੇ ਰੱਖਣਾ ਈ ਮੈਨੂੰ ਲੈ ਕੇ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਮੇਰੇ ਨਾਲ ਵਾਦਾ ਕਰ ਲੈ ਮੈਨੂੰ ਲੈਣ ਆਵੇਂਦਾ। ਅਲੀ ਅਕਬਰ ਪਹਿਲੇ ਕਦੋਂ ਵੀ ਗਿਆ ਏ ਵਾਦਾ ਕੀਤਾ ਈ ਅਲੀ ਅਕਬਰ ਨੂੰ ਭੈਣ, ਜਦੋਂ ਵੀ ਅਲੀ ਅਕਬਰ ਨਿਕਲਿਆ ਏ ਭੈਣ ਆਖਿਆ ਵੀਰਾ ਛੇਤੀ ਆਵੀ, ਅਲੀ ਅਕਬਰ ਛੇਤੀ ਆ ਗਏ ਨੇ, ਹੁਣ ਪਤਾ ਏ ਵਾਦਾ ਖਾਲੀ ਬਣਾ ਏ ਵੀਰਾ ਚੱਲ ਮੈਨੂੰ ਲੈਣ ਆਵੇਂਦਾ। ਅਲੀ ਅਕਬਰ ਨੇ ਬਾਬਾ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲੋਂ ਤੱਕਿਆ, ਬਾਬਾ ਦੱਸੋ ਵਾਦਾ ਕਰ ਲਵਾਂ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਲੀ ਅਕਬਰ ਭੈਣ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਨੀ ਕਰ ਲੈ ਵਾਦਾ, ਆਖਿਆ ਠੀਕ ਹੈ ਭੈਣਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਲੈਣ ਆਵਾਂਗਾ। ਆਪਣੇ ਵੀਰ ਨੂੰ ਜੱਫਾ ਮਾਰਿਆ, ਆਪਣੇ ਵੀਰ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ ਮੇਰਾ ਵੀਰ। ਜਦੋਂ ਅਲੀ ਅਕਬਰ ਜਾਣ ਲੱਗੇ ਮੁਸਲਮਾਨੋ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਜਦੋਂ ਸਾਰੀਆਂ ਤਿਆਰੀਆਂ ਮੁਕੰਮਲ ਹੋਈਆਂ, ਆਪਣੀ ਅੰਮੀ ਦੇ ਹੁਜਰੇ ਨੂੰ ਚੰਦਰਾ ਮਾਰਿਆ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਸੇ ਦੀ ਮਾਂ ਦਾ ਘਰ ਬੰਦ ਨਾ ਹੋਵੇ। ਧੀਆਂ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਅੰਮੀ ਅੰਮੀ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੂੰ ਜ਼ਿੰਦਾ ਏ ਸਾਡੀ ਵਾਸਤੇ ਓਨੀ ਦੇਰ ਦਰਵਾਜ਼ੇ ਖੁੱਲੇ ਨੇ, ਮਾਂ ਜਦੋਂ ਤੂੰ ਟੁਰ ਜਾਣਾ ਏ ਤੇਰਾ ਘਰ ਬੰਦ ਹੋ ਜਾਣਾ ਏ, ਅਸੀਂ ਆਉਣ ਲੱਗਿਆ ਸੋਚਣਾ ਏ ਕਿੱਥੇ ਜਾਣਾ ਏ, ਮਾਂ ਦਾ ਘਰ ਬੰਦ ਹੋ ਗਿਆ ਏ। ਅੱਜ ਹੁਸੈਨ ਨੇ ਆਪਣੀ ਅੰਮੀ ਦੇ ਘਰ ਨੂੰ ਚੰਦਰਾ ਮਾਰਿਆ। ਸੈਮ ਚਿਸ਼ਤੀ ਬੋਲਿਆ ਕਹਿੰਦਾ ਗਲੀ ਗਲੀ ਮਦੀਨੇ ਦੀ ਚੀਖ ਉੱਠੀ, ਜਦੋਂ ਕਰਬਲਾ ਦਾ ਸ਼ਾਹ ਸਵਾਰ ਤੁਰਿਆ, ਗਲੀ ਗਲੀ ਮਦੀਨੇ ਦੀ ਚੀ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਰੋ ਰਹੀਆਂ ਨੇ, ਗਲੀ ਗਲੀ ਮਦੀਨੇ ਦੀ ਚੀਖ ਉੱਠੀ, ਜਦੋਂ ਕਰਬਲਾ ਕੋਈ ਨੀ ਘਰਾਂ ਨੂੰ ਛੱਡ ਜਿਵੇਂ ਬੱਚੀ ਨੂੰ ਦੇ ਕੇ ਪਿਆਰ ਤੁਰਿਆ, ਬਾਦ ਮਰਨ ਦੇ ਜੰਦਰੇ ਇਹ ਵੱਜਦੇ ਨੇ, ਤੂੰ ਤੇ ਜਿਉਂਦਿਆਂ ਚੱਲਿਆ ਏ ਮਾਰ ਬਾਰ। ਜਦੋਂ ਨਿਕਲਣ ਲੱਗੇ ਨੇ ਮੁਸਲਮਾਨ ਹਜ਼ਰਤ ਸੂਰਾਂ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਕਿਤੇ ਆਸਰੇ ਤੇ ਛੱਡ ਚੱਲਿਆ ਇੱਥੇ ਕੌਣ ਮੇਰਾ ਗਮਖਾਰ ਬਾਬਾ, ਕਿਤੇ ਆਸਰੇ ਤੇ ਛੱਡ ਚੱਲਿਆ ਇੱਥੇ ਕੌਣ ਮੇਰਾ ਗਮਖਾਰ ਬਾਬਾ।
रोंदी रवांगी वीरां नू याद करके करांगी किस दे नाल प्यार बाबा चुकी जावांगी जाए निमाज तेरा कर लो नुकरां नाल शुमार बाबा दे जंदरे ए वजदे ने तू ते जोदियाई चले आए मार बाबा हजरत इमाम हुसैन फरमा दे ने सुगरां आखरी बार अपने अली असगर नाल प्यार कर ले जे सीने दे अंदर दिल ही ते मेरा जुमला सुनी जे दिल दे अंदर प्यार ही ते मेरा जुमला सुनी मेरा भाई फरमाया आखरी बार सुगरां अपने अली असगर नाल प्यार कर ले हजरत सुगरां हाथ नेड़े कीते हाथ नेड़े कीते ने हाथ पीछे कर ले सुगरा हाथ पीछे क्यों कीते नी बाबा मेनू बुखार बड़ा है बाबा मेरे हाथ बड़े गर्म ने बाबा मेरे हाथ अली असगर नू लगन दे अली असगर नू करम हाथ लगन दे अली असगर रोन लग पवेंदा है तकदीर कहंदी ने सुगरा जेड़े असगर नू गरम हथा तू बचांदी पई है अजे ती इसने करबला दी करम लो झलनी है अजे ते इसने करबला दे अंदर हुरमल दा तीर झलना है मेरा भाई सवारियां निकलियां जिथे खलो के सुगरां दे नाल अली अकबर ने प्यार कीता उथे सवारियां दे कदमां दे निशान लग गए ने मुसलमानो जदों निकले ने हजरत सुगरां कदी सवारियां दे कदम तक दिया ने कदी अपने मां दे हुजरे वल्लों तक दिया ने मेरा भाई जदों अली अकबर गए ने एक हवा चली है एक हवा चली है जेड़े कदमां दे निशान लगिया नी हवा चली है कदमां दे निशान मिट गए ने सुगरा करबला वल मुंह करके कहंदी है मिट गए कदमां दे निशान वे वीरा मेरिया अखी लावण सावर मिट गए कदमां दे निशान वे वीरा मेरी अखी लावण सावर वेख के वजे घरानू चंद्रे वीरा मैनू बेड़ा सुगरां कहंदियां ने डीगर मेला कुड़ियां आपो अपने वीर खिडावां समझ भरावा मोई मैनू मैथों अपने वीर लुकावां सामने किराम दो मुहर्रम नू करबला दे अंदर पहुंचे ने सत मुहर्रम नू मेरे इमाम दा पानी बंद होया तीन दिन दे तरे आए सैयद होया खुशक सब दिया जुबाना फिर भी वद वद जाना दितिया मेरे अली दे शेर जवाना सत मुहर्रम नू पानी बंदे होया मेरा भाई तीन दिन गुजर गए ने अठ गुजरी नौ गुजरी जदों दस दी रात आई है इमाम हुसैन ने मुसलमानो शाम दे कोल शोर होया है फरमाया अली अकबर शोर की दुआर आए अली अकबर अर्ज करते ने बाबा
یزیدی کتیاں نے حملہ کر چھوڑیا ہے، فرمایا علی اکبر انہاں نوں کہ ایک رات ٹھہر جاو، سن اپنے رب نال ناز و نیاز دیاں گلاں کرن دے۔ میرا بھائی کہنے لگے حسین سی تے کافراں نوں وی رات دے دنیاں، تو تے مڑ وی نبی دا نواسا ہے، جا تے ایک رات دنیاں، صبح یا بیعت کرنیاں یا ساڈے نال جنگ کرنیاں۔ مسلمانوں دس محرم دی رات امام حسین نے اپنے یاراں نوں اکٹھا کیتا، فرمایا میرے بیلیوں انہاں دی دشمنی میرے نال، تواڈے وچوں کیڑا جانا چاہندا ہے چلا جاوے۔ علی اکبر مسلمانوں کوئی بندہ نہیں اٹھیا ہے، فرمایا علی اکبر چراغ بجا دے، ہو سکدا ہے اکھاں دا نظراں دا حیا مارے۔ چراغ بجایا ہے، مسلمانوں خیمے دے اندر آواز پیدا ہوئی ہے، جدو خیمے دے اندر آواز پیدا ہوئی ہے، فرمایا علی اکبر چراغ جلا دے۔ علی اکبر نے چراغ جلایا، دیکھیا کہ یہ جڑے دور دور بیٹھے ہیں وہ بھی نیڑے نیڑے آ گئے نے، عرض کردے نے حسین حسین اسی کیڑے منہ دے نال اٹھ کے جائیے، حسین اج تینوں کلیا چھڈ کے چلے جاواں گے، حسین کل بروز قیامت تیرے نانے دے سامنے کیڑا منہ لے کے جاواں گے۔ امام حسین فرماندے نے میرے بیلیو جے جانا نہیں تے نظراں اٹھاؤ، حسین کی تکیے، فرمایا حسین نو کمزور نہ سمجھیا جے، اپنی نظراں اٹھاؤ، جنت چ اپنے اپنے محل میں سامعین کرام، جدو بیلیاں نہ گئے اللہ تعالی یار وی دیوے تے حسین دے یاراں ون، امام حسین نے فرمایا بیلیو جاؤ تواڈے کول آخری رات عبادت کر لو۔ مسلمانوں تھوڑی دیر گزری، فرمایا علی اکبر جاؤ نا میدان وچ چکر لا کے آؤ۔ علی اکبر گئے نے، دیکھیں ایک برکا پوش بی بی چادر ہاتھ وچ پکڑی ہے، ہاتھ وچ چادر پکڑ کے کربلا دا میدان صاف کر دیا پیا نے۔ علی اکبر آواز دیندے نے کون ادھی رات کربلا دا میدان صاف کرن والی کون، اگو جواب نہیں آیا، دوجی وار پوچھے جواب نہیں آیا، تیسری وار پوچھے جواب نہیں آیا۔ مسلمانوں حضرت علی اکبر واپس آئے نے، بابا حسین فرماندے نے اکبر کی تکیا، بابا تکیا ایک برکا پوش بی بی او دوروں دیے میدان کربلا دی صفائی کر دیئے۔ امام حسین دی اکھاں والوں آنسو آ گئے نے، فرمایا بابا تسی کیوں روئے ہو؟ کہن لگا ہے، فرمایا اکبر کربلا دا میدان صاف کرن والی تینوں نہیں پتا، وعدے دے مطابق میری امی فاطمہ آئی ہے، قربان جاواں جڑے حسین نو تیراں تو مسلمانوں تنکیاں تو بچایا جا رہا ہے، کنکریاں تو بچایا جا رہا ہے، اس حسین نو مسلمانوں دس محرم دے دن 72 تیر بھی برداشت۔ میرا بھائی حضرت سگرا آیا نے، حضرت سگرا دا پہلے ہلا بنیا سی، ہر روز امام حسین حضرت سگرا نو اپنے سینے تے سلاندے سن، سورہ ملک دی تلاوت کر کے سورہ ملک دیاں لوریاں دیندے سن۔ مسلمانوں سگرا آئیے آ کے کہندے بابا آیا سنیے، بابا
بابایا او سائیے سکینہ سکینہ پتر جاؤ آج اپنی امی کول سو جاؤ بابا کیوں میں تیار روز تواڈے کول سونیاں بابا اے علی اصغر تے اپنی امی کول سونا اے بابا میں تے تواڈے کول سونیا اے فرمایا بیٹا اپنی عادت بدل لے بیٹا اپنی عادت بدل لے بیٹا کل تو قانون بدل جانے دے بیٹا کل تو قانون بدل جانے نے اپنی عادت بدل لے بابا کیویں قانون بدل جانے نے فرمایا سکینہ ہے کل تو اپنی امی کول سونا ہے علی اصغر نے میرے کول کربلا دی گرم ریت سونا ہے سکینہ ہے رز کر دیا نے بابا بابا مینو اپنے تو جدا نہ کرو بابا مینو اپنے سینے دے سلاؤ امام حسین فرما دے نے ڈھل رات گئی ڈھل رات گئی ہن سو جا بچڑی میری محفوظ سکینہ کئی ویلے امیری دے ویکھیانی جدو ہائی وطن مدینہ کل پیشی ویلے اجڑ وسے نہیں دیسی جھڑکا شمر کمینا میرا بھائی حضرت صغرہ حضرت سکینہ رضی اللہ تعالیٰ نہ کہہ دیا نے امی جی کی گالے کل کی ہونا ہے ہر خیمے وچ آواز آئیے کل انج ہونا ہے کل انج ہونا ہے کل اس طرح ہونا ہے امی جی کل کی ہونا ہے پھپھی جی کل کی ہونا ہے حضرت زینب کہندیاں نے جدوں دن چڑھیا تے تو ویکھ لوے دی چل دے تیر خزانوں تو روے گی بابا تائیں میں روسا وی رب نے نو کربلا دی کربلا دی اندر دس محرم دی رات گزری صبح قربان مسلمان ہوئے جدوں سورج طلوع ہویا ہے شمر نے ہاتھ وچ ورقا پکڑیا ہویا ہے شمر حضرت عباس دے نزدیک گیا ہے جا کے کہندا ہے عباس عباس کہندا ہے ہاں شمر کی گل ہے جا کے کہندا ہے عباس تیری امی ام البنین ساڈے قبیلے دی ہے اس لحاظ دے نال ساڈی بہن لگدی ہے تو ساڈا بھانجا لگنا ہے عباس آ جا تینو پانی بھی ملسی دنیا دیا نعمتاں بھی ملسن عباس ساڈے والے آ جا حضرت عباس نے تلوار تے ہاتھ رکھیا تلوار تے ہاتھ رکھیا حضرت عباس فرماندے نے کمینیاں جے مینو امام نے جنگ دی اجازت دتی ہوندی میں تلوار نال تیرے ٹکڑے ٹکڑے کر دینے آنی تو کہنا ہے میں امام نو چھڑ کے آ جاواں پر عباس کہندے جدوں جان نکل جانی ہے ادوں عباس دی قبر وی حسین دے قدماں وال بننی ہے میرا بھائی سارے واری واری قربان ہو رہے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے دے بھانجے بھتیجے بھائی صحابہ مصطفیٰ سارے قربان ہو رہے نے مسلمان حضرت سکینہ کہندیاں نے چاچو چاچو میں تے پیاسی ہاں چاچو علی اصغر بھی پیاس نال تڑپ رہا ہے
چاچو علی اصغر واسطے پانی لے آو حضرت عباس امام دی بارگاہ دے اندر حاضر ہوئے نے جا کے اجازت منگی امام حسین فرمان دے نے عباس میں علی اکبر قربان کیتا میں قاسم قربان کیتا تینوں نے بھیجیا عباس جے تو چلا جائے گا علی دیاں دھیاں دا پیرا کون دسے عباس میں تینوں اجازت نہیں دینی حضرت عباس عرض کر دینے حسین ویرا میرے گل سید زادیاں دی پیاس ویکھی نہیں جائے میرا ویر مینوں اجازت دے دے اجازت لئیے حضرت عباس نے مشک پکڑی کہندے نے سکینہ میں تیرے نال وعدہ کرنا وا میں پانی لے کے آسا مشک پکڑی گھوڑے تے بیٹھے ایڑ لگائی نہر فرات تے پہنچے جا کے مسلمانوں چلو پانی دا بھریا ہے چلو پانی دا بھریا ہے پین لگے وفا کہندی عباس اج جے تو پانی پی لیا قیامت دے دن سید زادیاں دے سامنے کیڑا منہ لے کے جائے گا پانی تھلے سٹ دیتا گھوڑے دیاں لگاما ڈھیلیاں کی دیاں وفاداراں دے گھوڑے بھی وفادار گھوڑیا پانی پی لے گھوڑا کہندا ہے زبان حال دے نال عرض کردا ہے مالکا جے تسی علی دیاں دھیاں دے پہرے دار مالکا موی علی دیاں دھیاں دا وفادار ساریاں تو پہلے پانی علی دیاں دھیاں نے پینا اسی پانی پیچھے پینا آپ نے مشک چ پانی بھریا گھوڑے تے بیٹھے گھوڑے نو ایڑ لگائی مسلمانوں جدوں کوفیاں نے تکیا کوفی کہندے نے مو لوگو جے پانی خیمیاں وچ چلا گیا مسلمانوں کو کہن لگے جے پانی خیمیاں وچ چلا گیا پھر معاملہ بڑا خراب ہو جانا ہے لہذا پانی روکو پانی روکو پانی نہیں جانا چاہیدا ہے مسلمانوں تیراں دی بوچھاڑ آئیے حضرت عباس عرض کر دینے مالکا علی دیاں دھیاں دی بڑی نوکری دتی ہے مالکا انی کو مولت دے دے بابا میں سکینہ دے نال کی تایا وعدہ پورا کر لوا میرا بھائی ایک ملون کے بڑے آئے اس نے تلوار دا وار کی تایا عباس دا بازو کٹ گیا ہے دوجہ ہاتھ وچ مشک نو پکڑیا ہے ار مالکا انی کو مولت دے دے میں سکینہ دے نال کیتا ہویا وعدہ پورا کر لوا میرا بھائی ایک ملون دوجا پڑیا ہے دوجے بازو تلوار کیتا ہے دوجا بازو کٹ گیا ہے عباس نے مشک تنگتا وچ پکڑ لیا ہے عباس نے مشک دندا وچ پکڑی ہے او دو بہن زینب ویکھ رہی ہے میرا ویر پانی لین گیا ہے ایک اکلا شیر علی دا ایک اکلا شیر علی دا یارو دشمن سجے کھبے خیمے اندروں بہن زینب پئی اپنے ویر نو سدے آ جاوے ویرا آ جاوے ویرا وے اسی پانی پی پی رجے
حضرت عباس نے مشک اپنے دنداں وچ پکڑیے میرا بھائی جملے ذرا تصور کرنا ذرا غور کرنا میں کیویں بیان کراں واقعہ کربلا نو اپنے دنداں وچ مشک پکڑیے مسلمانوں نہ خبیث یزیدا نے تیراں دی بوچھاڑ کیتی مشک تیر لگے مشک چھنی چھنی آ گئی پانی کربلا دی گرم ریت ڈنیا ہے گرم ریت نے پانی پیتا ہے سکینہ نو پانی نہیں ملیا عباس بھی زمین تے آئے نے کنے بھی شہید ہوئے نے جدوں گھوڑے تو زمین تے آئے نے سارے نے عباس سارے نے مل کے حسین نو آواز ماری یا بتاؤ ادرکنی کسے کیا اے حسین آگے سانو اٹھا لے اے عباس دی شہادت سارے تو وکھری ہے زمین تے آئے نے حسین آواز نہیں ماری حسین آپ آئے نے عباس سانو آواز کیوں نہیں ماری عباس کہندے نے ویرا سارے نو اٹھا کے خیمے لے گئے حسین مینو خیمے نال جن حسین مینو خیمے نہ لے کے جائی ویرا کیوں نہ لے جاوا حسین مسکینہ نال ودا کر کے آیا حسین مینو سکینہ دیا نظران حیا مار دائے حسین مینو خیمے لے کے نہ جائے میرا بھائی آج بھی قبران دی ترتیب ویکھ لے کربلا دے اندر قبران دی ترتیب ویکھ لے سارے ایک پاسے سید عباس دی قبر سارے تو وکھری ہے صدیاں گزر گئیاں نے آج بھی سید زادی دا حیا نہیں لتھا سکینہ کہندی ہے بابا اجے تک چاچو پانی لے کے نہیں آئے حسین فرماندے نے سکینہ تیرا بابا تیرا چاچو اوزے کو سر دے پہنچ گیا میرا بھائی پاک علیہ الصلوۃ والسلام دے عشق جدوں حضرت علی اکبر رضی اللہ تعالی عنہ آپ گھوڑے تے سوار واری شہادت دی آئیے سارے یزیدیاں نو واسلے جہنم کر رہے نے جدوں کربلا دے اندر پہنچے نے ایک یزیدی نے برچھی ماری اس علی اکبر زمین تے آ گئے نے جدوں زمین تے آئے نے آواز ماری آیا بتاؤ ادرکنی بابا آ جاؤ تہاڈا پتر علی اکبر گر گیا ہے حسین آئے نے مسلمانوں کے گھوڑے نے یزیدی کہندے نے لوگو اوئے آؤ حسین دے پتر دے لاش تے گھوڑے دوڑائیے اج تیرے 18 سالاں دے پتر تے کوئی گھوڑے دوڑائے تینوں پتہ لگے قربانیاں کی ہندیاں نے امام حسین نے تلوار نکالی یزیدی کتے دوڑ گئے نے امام حسین نے علی اکبر نو آواز ماری پتر علی اکبر کتھے میں ایک کمزور جی آواز آئیے بابا میں اتھے جا کے اپنے پتر علی اکبر نو اپنی گود وچ بٹھایا 56 سالاں دا بڈا باپ 18 سالاں دا جوان پتر اپنی سینہ بازو تے علی اکبر دا سر رکھیا پتر کوئی آخری خیش ہوے مینوں دس دے تیرا بابا تیری آخری تمنا پوری کر سی جے سینے وچ آلے پیدا پیاری تے غور کری
علی اکبر عرض کر دینے بابا تسی اللہ دے ولی ہو تسی اللہ دے نیک ہو تسی رسول اللہ دے صحابی ہو تسی رسول اللہ دے نواسے ہو بابا میری آخری آرزو میں سگرا نال وعدہ کر گیا مدینے سگرا میرا انتظار کر دی پئی ہے بابا مینو بھی کھا دیو سگرا کیڑے آل چے امام حسین نے آنج دو انگلیاں دا اشارہ کیتا فرمایا علی اکبر ویکھ لے اینا دوواں انگلیاں دے درمیان ویکھ بھائی میرے جملے تے غور کری جدو دوواں انگلیاں دے درمیان علی اکبر نے تکیا جتے کھلو کے سگرا نال وعدہ کیتا آئی اوتھے سگرا کھلو کے کربلا ول منہ کر کے کہندیے وے علی اکبر میرا جڑے صبح پرندے جاندے نے واپس آ جاندے نے پہلے جدو بھی وعدہ کرتا ہے علی اکبر واپس آ جانا ہے ان شبان شوال زکات ذوالحج گزر گیا ہے اج محرم دی دس تاریخ ہو گئی ہے میں ویرے اجے تک لین نہیں آیا سگرا کہندیاں نے راتیں سوتیا ویرا ایک خواب آئی میں سگرا زہرا دی جائی کربلا دے میدان اندر لٹ دی ویکھی میں زہرا دی جائی حضرت سگرا کہندیاں نے سب پردیسی علی اکبر کتنے بھی پردیس گئے نے علی اکبر کتنے بھی پردیس گئے نے سارے واپس آ گئے نے سب پردیسی وطنی آئے تمہیں موڑ اکبر مہارا سب پردیسی وطنی آئے تم اکبر موڑ مہارا وعدہ کر کے اکبر دیاں باوائے امام حسین نے اپنے مسلمانوں گال دے اندر پائیاں نے 72 قدمان دا سفرے قتل گاہ دلائے کے خیمیاں تک جدو خیمے پہنچے نے مسلمانوں پہنچن دو پہلے علی اکبر دیاں کھاں باندی ہویا امام حسین میرے آخری جملے توجہ امام حسین فرما دینے علی اکبر پتر اکھاں کھولنا